تے کوئی سہیلیاں سہولیاں تہاڈیاں ہے سن سکھاں دیاں، کھتریاں دیاں؟ ہاں۔ کیہڑیاں سن؟ کوئی چیتے؟ سہیلیاں تے نہیں نا بھلدیاں ہوندیاں، سہیلی تے نہ؟ چرنو، میدو، دیپو، پریتو، آہ میریاں سہیلیاں سی۔ اچھا۔ کٹھیاں کھیڈدیاں ہوندیاں ساڈے گھر۔ ماں جی، کی کھیلدے ہو؟ کھیڈ دسو، کیہڑی ہوندی سی تہاڈی کھیڈ؟ ठीकरियां। ठीकरियां, اوہ چھپاٹو جیہنوں کہندے؟ ہاں۔ اچھا۔ بہہ کے کھیڈنا، سٹنیاں، پھڑنیاں۔ اچھا، اچھا۔ لڑدیاں نہیں سی ہوندیاں آپس چ؟ نا۔ اچھا۔ اوہ ساڈے گھر ہی بوٹی بنا کے نا، ہاں، ہاں۔ روٹی وی ساڈی ماں کولوں کھا لیندیاں، سوں وی میرے کول جاندیاں سی۔ اچھا، اچھا۔ تیریاں فیر پکیاں سہیلیاں سن، ہیں؟ پکیاں، بڑیاں پیاریاں سی۔ اچھا جی، اچھا۔ تے اونج ویاہواں تے اک دوسرے نوں سددے ہن نیوندرا بھاجی؟ ہاں جی، ہور۔ اچھا۔ ساڈی ہر اک سکھ دے گھر روٹی ہوندی سی۔ مائی، تہاڈا دل نہیں کیتا کدی پنڈ اپنا ویکھن نوں؟ کردا، ہن کی کریے؟ اپنے گھر پردیسیاں وانگوں پرتن دا احساس۔ اوہناں نا حلوے دیاں دیگاں پکاؤنیاں۔ اچھا، گردوارے چ؟ آہو۔ اچھا۔ بال سارے بال چلے جاندے سی نا۔ گھروں پھڑنیاں پلیٹاں تے؟ ساڈے لاگے ہی سی گردوارا۔ اچھا، اچھا، لاگے سی۔ ہاں۔ تے ساریاں بالاں نے جانا۔ آکھنا، "آپو اپنے بھانڈے لے کے آیو گھراں توں۔" اچھا، اچھا۔ لوکاں کوئی کون لے گیا، کوئی تھالی لے گیا۔ تسیں وی جاندے ہوندے ہو لے کے؟ ہور اسیں وی جاندے۔ اچھا ماں جی، کدی خواب چ تسیں اپنے پنڈ پونڈ گئے ہووو؟ اک دو واری گئی آں۔ فیر پانی پونی نہیں پیایا تیری سہیلیاں نے تینوں خواب چ؟ پیالیا۔ اچھا۔ سارے سکھاں ہتھ جوڑے ترلے لے۔ نہ جاؤ۔ ملکا نہ جاؤ، ساڈے نال رل جاؤ۔ ہاں۔ ساڈا دل نہیں کردا تہانوں گھلیے۔ اچھا۔ پیار دی گل سی نا۔ پیار بڑا سی۔ اوہ شاہوکار جیہڑا سی نا 50 مربعے والا، اوہ ہتھ جوڑے، "او ماہی، او میری من لا، او تسیں ساڈے نال رل جاؤ۔ جات وٹا لو۔" اچھا، یعنی تہانوں آہندے وی سکھ ہو جاؤ؟ آہو، جاؤ نا۔ اچھا۔ ترلے لیندے، ذیلدار نے بڑے ہتھ جوڑے۔ ترلے لئی گئے، ترلے۔ سارے، ہاں۔ اوتھے فیر میرے پیو نے بھانڈے دتے اک سکھ نوں۔ ہاں، ہاں۔ بھرا بنیا سی نا۔ اچھا، اچھا۔ تے آہ سارے کڑی نوں میرے ولوں دینے، پریتو نوں۔ اچھا۔ ہیں؟ اوہ تہاڈی سہیلی سی کوئی پریتو؟ آہو۔ جدوں ویاہی، ہاں، ہاں۔ پیسے نال لا کے، دو سوٹ بنا کے، ہاں، ہاں۔ وڈیاں وڈیاں پراتاں، ہاں، ہاں۔ وڈے وڈے پتیلے، ڈول۔ ہاں، ہاں، ہاں۔ بڑے وقتاں نال کھڑے اوتھوں تائیں تے اوتھوں لیاندے ایتھوں تائیں۔ چاچا گیا، آہندا، "میں تیرے سوہریاں دا پنڈ ویکھ کے آیا، تیریاں سہیلیاں نوں مل کے آیا، اوہ ساڈیاں دھیاں سی۔" اچھا، اچھا۔ آہندیاں تیرا پچھدیاں سی ساریاں۔ اچھا، اوہ تیرا تایا گیا سی ادھر؟ ہاں۔ تیریاں سہیلیاں وی پچھدیاں، ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوس پنڈ گیا نا۔ ہاں جی، ہاں جی۔ وی خوشکی پور میں ویکھ آواں۔ تے اگوں فیر ایہناں دسیا سی، کھڑے پچھیا اوتھے، ایہناں آکھیا اوتھے ویاہیاں۔ اوہدا دل کیتا وی دھیاں میری دھی دیاں بھیناں سی۔ ہاں جی۔ میں چلے گیا۔ ہاں جی۔ کہندا اے جپھیاں پا پا کے ملیاں اے رو رو کے۔ تے چاچا تسیں کیوں گئے؟ تہانوں آہندے سی رہ جاؤ۔ صحیح۔ تسیں نہیں جانا۔ تے تاجی دا سنا، ماجی دا سنا۔ اوہنے آکھیا تے تاجی دا کتھے ویاہ کیتا؟ آہندا تہاڈے پنڈ، ایس پنڈ۔ آہندے ایس پنڈ ایویں ای پاکستان چ کیتا اے۔ آہندا اوہ ایتھوں دے ای آ جیہڑے گئے آ۔ اچھا، اچھا۔ اوس پنڈ دے ای سیگے۔ السلام علیکم، ست سری اکال، میں تہاڈا ویر محمد تنویر۔ ناظرین، 1947 دے ونڈ ویلے دی اک نویں ویڈیو لے کے تہاڈے روبرو حاضر ہاں۔ ساڈے نال ایس ٹائم ماں جی بیٹھے ہوئے نیں، جنہاں دی کافی عمر اے۔ 1947 ٹائم ایہہ اجڑ کے چڑھدے پنجابوں لہندے پنجاب آئے، اپنے بھرے گھر چھڈ کے، سارا کجھ چھڈ کے ادھر بڑی مصیبتاں ویکھیاں ایہناں نے، کیویں ایدھر پہنچے، کی کجھ ایہناں ادھر چھڈیا، کیہڑیاں نیں سہیلیاں سن پنڈ وچ، سکھ، ہندو، کھتری، کنے مذہباں دے لوکی رہندے ہن، اوہ ساریاں 1947 ٹائم والے ایہناں نال گلاں کرنے۔ ساڈے نال رہنا، ویڈیو ویکھ کے شیئر لازمی کریا کرو۔ آؤ ویڈیو شروع کرنے آں جی۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ چنگا۔ ٹھیک جی۔ کی نام آ جی اپنا؟ تاج بی بی۔ تاج بی بی؟ ہاں۔ ماں جی، عمر کنی کو ہو گئی تہاڈی؟ اللہ جانے، 7 کو سالاں دی سی جدوں ادھر آئے۔ جدوں ادھروں آئے، کوئی گلاں چیتے آ 47 والیاں؟ مینوں؟ ہاں جی، ہاں جی۔ میں ساریاں چیتے رکھدی رہی، میں روز یاد کردی ہوندی سی نکی ہوندی۔ اچھا، تہاڈے ابے دا کی ناں؟ مائی ملک۔ مائی؟ ہاں۔ تے دادے دا؟ اسماعیل۔ اسماعیل؟ اچھا۔ میں ایدھر لانا، منہ میرا رہنا نا۔ ایتھے لا دے، ایتھے۔ کوئی مسئلہ نہیں۔ اک تاں اے نا حسین، اک تاں اے نا میلا۔ اچھا۔ ماں جی۔ ہاں۔ تہاڈی ذات کیہڑی ذات؟ ملک۔ ملک جے تسیں؟ ہاں۔ اچھا۔ تے تسیں انڈیا چوں آئے 47 ٹائم؟ آہو۔ اودھروں اجڑ کے آئے سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں، امرتسر لاگے ای نئیں؟ ہاں، لاگے ای اے۔ امرتسر دے ضلع ای تے امرتسر دے نال ای ساڈا پنڈ سی۔ کی سی پنڈ دا ناں؟ ملھیاں۔ ملھیاں؟ ہاں۔ اچھا، اچھا، ملھیاں۔ ملھیاں۔ واہ، تگڑا پنڈ سی۔ بڑا تگڑا پنڈ سی۔ اچھا۔ تے ماں جی، کیہڑے کیہڑے لوکی رہندے ہن اوتھے مذہب؟ مسلماناں توں علاوہ کیہڑے کیہڑے سن؟ کون کون رہندا سی اوتھے تہاڈے پنڈ؟ بڑیاں جاتاں سی اوتھے۔ دسو ہاں، کیہڑی کیہڑی یاد اے تہانوں؟ دو گڈیاں تے اک دن بھر کے آئیاں، ملٹری لیاندیاں۔ تے تہاڈے پنڈ وچ سکھ ہے سن؟ آہو۔ ہندو وی ہے سن، ہندو کھتری؟ آہو۔ اوہ وی ہے سن؟ کھتری جیہڑے سی نا باہمن۔ ہاں۔ ساڈے گھر دے نال گھر سی اوہناں دے، آہمو سامنے۔ اچھا۔ دکاناں پائیاں سی۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے اپنے پنڈ وچ مسیت ہوندی سی؟ ہاں۔ اک سی؟ ہاں۔ تے ماں جی، گردوارے؟ گردوارا وی ہے سی۔ گردوارا وی ہے سی؟ اچھا۔ سکھاں دا۔ ہاں، ہاں۔ تہانوں اپنے پنڈ دے نمبردار دا پتہ کیہڑا ہوندا سی؟ لمبردار؟ ہاں۔ لمبردار دا ناں پتہ نئیں، بھل گیا میں۔ ہن چلو ایہہ ایتھے وی کوئی سکھاں دا سی کہ مسلماناں دا سی؟ سکھاں دا۔ اچھا۔ ہاں۔ سکھاں دا نمبردار سی، ہیں؟ جولدار۔ اچھا۔ ناں بھل گئے۔ اچھا، تے تہاڈا گھر کیویں دا ہوندا سی بھلا؟ ساڈا گھر؟ ہاں، ہاں۔ ساڈا گھر بڑا سوہنا سی۔ کچا سی؟ 1.5 کنال تھاں سی تناں بھراواں کول۔ اچھا۔ گھر دی۔ ہاں، ہاں۔ کوٹھے دو دو پائے۔ اگڑ پچھڑ تے اک اک سامنے پایا۔ اچھا۔ تے بڑا سوہنا پنڈ سی۔ تے پیو ساڈا تن واری گیا ای ہندوستان۔ اپنا پنڈ ویکھن؟ ہاں۔ اچھا جی۔ پرمٹ بنا دیندے سی نا۔ ہاں، ہاں۔ اچھا، سکھ سی، سکھ لوکی کہندے ماڑے سی۔ اچھا۔ بابا میگھا، اوہ مینوں نئیں بھلدا۔ ڈولیاں کھڈاؤندا، تویت کڈھدا ہوندا سی۔ ہیں؟ سکھ سی اوہ؟ سکھ سی۔ نئیں ماں جی، تسی کہیا سکھ، لوکی کہندے سکھ ماڑے نیں لیکن چنگے سن۔ کی چنگے سن سکھ؟ چنگے سی، اوہ ڈولیاں کھڈا کے بھلا ای کردا سی۔ اچھا، اچھا۔ صحیح اے۔ تے نکل جاندے، بچے مر جاندے سی۔ جس ویلے آ گئے آ نا سارے ای۔ اجے سانوں تسی پنڈ دیاں گلاں سناؤ۔ فیر بعد چ دسیے کیویں نکلے سن۔ نئیں، نئیں۔ ہاں جی۔ کراچی جیہڑے سی نا، اچھا۔ اوہ بابے نے سارے بنھ بنھ نا پگ نال، ہاں، تے مسیت چ لمکائے۔ ہاں۔ اچھا۔ بربادی نئیں کیتی، دسیا ساڈے پیو نوں نے۔ ہاں، ہاں، ہاں۔ تے دو کرانچی تے دو ریلاں۔ آہ جیہڑے وڈے کرانچی دے دوجے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ دو رکھ لئے، آہندا بچے اینے اینے گئے، ہن تے تاں ہو گئے ہونے کجھ، پڑھیا کرن گے۔ ویکھ لا، سکھ ہو کے اوہنے ساڈے رکھ چھڈے سی۔ اوہ فیر ایویں ماں جی، او یار چپ کر جاؤ یار۔ پیو میرا لے آیا۔ ہاں، ہاں۔ میں پڑھنے پے گئی، کوٹھے ساڈے تے۔ کوٹھے تے بہہ کے اسیں پڑھدیاں ہوندیاں ہاں۔ اچھا ماں جی، ہاں۔ سکھ کنے کو گھر سن سکھاں دے بھلا؟ اینا پتہ؟ ادھا پنڈ سی کہ پونا؟ ادھا کو ہوؤگا ای کہ۔ اچھا۔ ادھا کو ہے سی۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے تہاڈا گوانڈھی ہے سی سکھ کوئی؟ ہاں۔ کیہڑا سی بھلا؟ ساڈے گوانڈھ؟ ہاں جی۔ گھمیار سی۔ گھمیار سکھ سی کوئی؟ ہاں۔ چیتا نئیں ناں؟ گنگو۔ گنگو۔ گنگو تے دوجے دا میں سامنے رکھ دیا۔ ناں بھل گئے، بالڑی سن۔ اچھا ماں جی، ہاں۔ تے کوئی سہیلیاں سہولیاں تہاڈیاں ہے سن سکھاں دیاں، کھتریاں دیاں؟ ہاں۔ کیہڑیاں سن؟ کوئی چیتے؟ سہیلیاں تے نئیں نا بھلدیاں ہوندیاں، سہیلی دا ناں دسو۔ چرنو، میدو، دیپو، پریتو، میریاں سہیلیاں سی۔ اچھا۔ کٹھیاں کھیڈدیاں ہوندیاں ساڈے گھر۔ ماں جی، کی کھیلدے ہو؟ کھیڈ دسو، کیہڑی ہوندی سی تہاڈی کھیڈ؟ ठीकरियां। ठीकरियां, اوہ چھپاٹو جیہنوں کہندے؟ ہاں۔ اچھا۔ بہہ کے کھیڈنا، سٹنیاں، پھڑنیاں۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہ وی تیرے نال کھیڈدیاں، ہیں، سہیلیاں وی؟ ہاں۔ لڑدیاں نئیں سی ہوندیاں آپس چ؟ نا۔ اچھا۔ اوہ ساڈے گھر ای بوتی بنا کے نا، ہاں، ہاں۔ روٹی وی ساڈی ماں کولوں کھا لیندیاں، سوں وی میرے کول جاندیاں سی۔ اچھا، اچھا۔ تیریاں فیر پکیاں سہیلیاں سن گے، ہیں؟ پکیاں، بڑیاں پیاریاں سی۔ اچھا جی۔ ہاں۔ اوہناں دا ماں پیو وی نئیں آہندا روٹی نہ کھایا کرو۔ اچھا، اچھا۔ اوہ آہندے سی، اوہ کاری پیندے تے کوئی نئیں، خیر صلا کھاندیاں تے کوئی۔ اچھا، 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 اچھا۔ سامنے باہمناں دے گھر، ایس پاسے دکاناں باہمناں دیاں۔ اچھا۔ دکان کیہڑے بامن دی سی بھلا؟ دکان؟ ہاں۔ ایدھر ساڈے گھر آ تے ایس پاسے ول۔ کوئی چیز چوز لین جاندے ہوندے سو تسی وی؟ آہو۔ تے تہاڈی امی پیسے تہانوں کنے دیندی سی، ابا تے امی؟ پیسے دے دیندی سی، نئیں، اوہ جیہے سودے نئیں۔ نئیں، نئیں، میں پیسے تاں پچھن ڈیا نا، ہاں، کہ پیسے کیہڑے چلدے ہن، دسو ہاں تھوڑا کو۔ اودوں پیسے کیویں دے ہوندے؟ اوہو جیہے پیسے تے ہٹ ای گئے۔ مورگاں والے پیسے پتہ ہوندے سی؟ روپیہ مگر۔ ماں جی، نہ سانوں پتہ، نہ اسیں ویکھے، تاں ای تے میں کہن ڈیا وی ساڈے جیہڑے بچے نیں نا، ایہناں نوں پتہ لگے کیویں دے پیسے ہوندے آ اودوں۔ ایہہ روپیہ ہوندا سی نا۔ ہاں جی۔ پہیاں مر گئے نیں، گڈی دے پہیے آ۔ اچھا، اچھا۔ وچ مورگاں ہونیاں۔ اچھا جی، وچ مورے نکلے ہوندے۔ دو پیسے ہونے نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں نوں چار گٹھاں ہونیاں۔ اچھا، چنکرا ہوندا سی؟ ہیں؟ چنکرا۔ آہو۔ اچھا، اچھا۔ تے آہ جیہڑے روپیے دے دو کرنے نا، ہاں جی۔ دھیلے۔ اوہ دھیلیاں دیاں دمبڑیاں وی ہوندیاں سی نکی نکیاں۔ اچھا، اچھا۔ جیویں 1 روپیے دے اسیں کہنے 4 آنے، 8 آنے، انج ہے نا؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ روپیے دیاں چار ہوندیاں سی۔ ہاں جی، ہاں جی۔ تے دو ہوندیاں سی دیانیاں۔ اچھا، اچھا۔ تے اوہ میں دکان تے تنیا وی، میرا نانا پیندا سی حقہ۔ ہاں، ہاں۔ اوہنے پیسے دینے۔ اچھا۔ تے میں جانا تے میں آکھنا، ہاں، ہاں۔ باہمناں دیاں تے دکاناں سی۔ مسلماناں دیاں وی ہیگیاں سی۔ اچھا، اچھا۔ دادا، آہندا، نانا آ گیا ہونا، بلایا تیرا۔ میں کہیا، اوہ آیا۔ ایہہ باہمن کہندا سی تہانوں، دکان والا؟ آہو، ہس پیا نا۔ اچھا، اچھا۔ وڈیرا سی۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، بلایا، نانا آیا۔ ہاں۔ اوداں توں سودا نہیں ساڈے کولوں کھڑدی۔ اچھا، اچھا۔ تے تیرا نانا ہے، توں نانے واسطے چیز لین آئی ایں، اونج نہیں آندی، ہیں؟ آہو، فیر نانا آیا تے تماکو لین آیا۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، میرے پیو نے آ کے دسیا ای بھئی ایہہ دریا ٹٹا اے۔ اچھا۔ پنڈ سارا ڈگ پیا، رڑھ گیا۔ دریا لاگوں لنگھدا سی؟ خورے کڈی کو دور سی۔ کیہڑا دریا سی بھلا؟ پتہ نہیں۔ تے اچھا۔ آہندا میں تے حیران ہو گیا، مڑ کے لوکاں نے چکے، سارے پنڈ دے کوٹھے گر گئے سی۔ اچھا، اچھا۔ مال رڑھ گئے۔ تے ماں جی، جدوں تسیں اوتھے ہو، آہو۔ تے اودوں کوئی سکھاں دے ویاہ شادیاں نہیں سی ہوندے، سکھاں دیاں کڑیاں دیاں کیویں کردے آ شادیاں؟ اوہ؟ ہاں۔ اوہ ویاہ ایداں کردے سی۔ ہاں۔ منجی تے بہہ جاندا سی منڈا۔ اچھا۔ تے منجی دے چار چفیرے کڑی نے نا، ہاں، ہاں۔ پھیرے لینے، ست خورے لیندی سی۔ اچھا۔ پھیرے لینے۔ ہاں، ہاں۔ تے فیر اوہنے اٹھ کے اوہدا صافہ تے اوہدا دوپٹہ کندھیاں بنھ دینیاں۔ اچھا۔ فیر دوواں نے لینیاں۔ ہاں۔ ناواں، ناواں۔ اچھا، اچھا۔ ناواں لینیاں، ایداں ویاہ ہو جاندا اے۔ اچھا، تے پیسے پوسے نہیں سٹدے ہوندے جیویں ہن سٹدے نیں؟ سٹدے سی۔ اچھا، چکدے ہوندے؟ تسیں وی جاندے ہو بال، جیویں بال، تسیں بال ای سو۔ بال سانوں لبھ جاندے۔ لبھ جاندے۔ ہاں جی، ہن وی تے ساڈے جیہڑے چک لیندے نیں، 10، 10، 20، 20 سال۔ جدھر ایہہ بال بال ہوندیاں ہن نا، ہاں جی۔ سہیلیاں اک پاسے، ہاں۔ انج مٹھ ماردے۔ ہاں، ہاں، ہاں۔ اسیں چک لیندیاں۔ چک لیندے ہو۔ اچھا، اچھا۔ تے سامنے ہیگی سی مڑھی اونتری۔ اوہ رات نوں نا سکھ نوں ساڑنا تے رات اگاں بالنیاں تن تن دن۔ اچھا۔ اسیں کوٹھے تے ہوندے سی سامنے۔ میں آکھنا میں نہیں کوٹھے تے سونا۔ ہائے، اوہ بندہ سڑدا اے، اگ بلدی آ۔ اوئے۔ مینوں تھلے تہانوں ڈر لگنا وی بندے نوں ساڑ دیندے نیں۔ ہاں۔ اچھا، اچھا۔ تھلے رکھ کے نا گوہے۔ ہاں جی، ہاں جی۔ تے اتے رکھنیاں لکڑاں، گھیو دا پورا دیسی دا پیپا پاؤندے سی۔ اتے؟ ہاں۔ سانوں ڈالڈا نہیں لبھدا ماں جی، ویکھ لو، اینی مہنگائی ہوئی۔ دیسی گھیو دا پیپا پاؤندے سی، ہاں جی۔ بڈھی ہووے، بندہ ہووے۔ ہاں، ہاں۔ پا کے چھتی لا دیندے سی۔ اوہ فیر کتنا نہ بالن بلے۔ تن دن بلدا سی فیر اوہ۔ جنی دیر اوہدی سواہ نہیں سی بندی، اوہ بلی جاندی سی اگ۔ ہاں، تے راکھی کردے سی۔ اچھا، اچھا۔ سکھ کول راکھی کردے ہوندے سی۔ اچھا، تے بعد چ سڑ جاندے، فیر کی کردے ہن؟ راکھی اوہ کردے سی، کوئی ہڈیاں، دند، نونہہ، کوئی کڈھ کے نہ لے جائے۔ ہاں۔ کوئی اتوں ایہدا لے نہ لوے، تعویذ کرن والا۔ اچھا، اچھا، وی ایہدی کھوپڑی جی کوئی جادو کرن والا نہ لے جاوے، ہے نا؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ آہندے ایداں کر، دسدیاں آ نا، بھئی دابڑا انج کر کے اتے کر دیندے بلدی اگ دے۔ اچھا، اچھا۔ اوہ جیہڑی سواہ ہوندی سی نا، اوہنوں چمبڑ جاندی سی۔ اچھا، اچھا۔ اوہ فیر لاہ کے شیشیاں چ پا لینی تے اوہدے بنا کے تے اوہدے نال تعویذ لکھ کے پاؤنے۔ اوہ فیر راکھی کردے ہوندے سی سکھ، ہیں؟ وی کوئی چک کے نہ لے جائے۔ جدوں اوہ ٹھنڈی ہونی آ نا، فیر اوہناں نے وچوں چگ کے ہر چ تے نہر چ روڑھنی۔ اچھا، اچھا۔ اوہ اپنی رسم کردے آ، جیویں اسیں دفنانے آں نا، ہاں۔ جنازہ گاہ جا کے پڑھ کے جنازہ تے فیر اوہناں وچ انج ہے نا، اوہ اپنے مذہب مطابق کردے سن، ہاں؟ ہاں۔ اچھا، اچھا، اوتھے مڑھی سی اوہناں دی، ہاں۔ تے جیہڑے سکھ سن، ایہناں توں علاوہ ہندو کھتری، آہو۔ اوہناں دا مندر وی ہے سی، مندر؟ کی؟ مندر۔ منگر؟ مندر۔ جیویں سکھاں دا ہوندا نا گردوارہ، آہو۔ انج ہندوآں دا ہوندا، اوہنوں مندر کہندے نیں۔ اوہو ای سی، اکو ای سی۔ اچھا، اچھا، اوہی سی۔ ہاں۔ تے ماں جی، اوہ کی پڑھدے ہوندے ہن مندراں مندراں؟ بچے بُچے تے چل جاندے ہوندے ہن۔ پتہ نہیں پڑھدے کی ہوندے سی۔ تہاڈی سہیلیاں سہولیاں نہیں کجھ پڑھدیاں ہوندیاں، تہانوں دسدی وی انج کردے آ؟ نہیں، اوہ وی نکیاں نکیاں۔ اچھا، تہاڈے جیہڑے جیہڑیاں سن۔ تے اوہ نا حلوے دیاں دیگاں پکاؤنیاں۔ اچھا۔ گردوارے چ؟ آہو۔ اچھا۔ بال سارے بال چلے جاندے سی نا۔ گھروں پھڑنیاں پلیٹاں تے؟ ساڈے لاگے ای سی گردوارا۔ اچھا، اچھا، لاگے ای سی۔ ہاں۔ تے ساریاں بالاں نے جانا۔ تے آکھنا، آپو اپنے بھانڈے لے کے آیو گھراں توں۔ اچھا، اچھا۔ لوکاں کوئی کول لے گیا، کوئی تھالی لے گیا۔ تسیں وی جاندے ہوندے ہو لے کے؟ ہور اسیں وی جاندے۔ اچھا ماں جی، ہاں۔ میں جدوں اسیں چھوٹے چھوٹے ہاں، ہن توں 20 سال پہلے، ہاں۔ اسیں ویکھیا، اسیں خود انج کرنے، ویکھیا کی کہ جدوں اپنا پلیٹ لے کے جانے نا، نال اک ہور لے جانے، میرے بھرا دے وی دے دے۔ انج وی تسیں وی کردے ہوندے ہو؟ ہاں۔ میری بھین دے دے یا میرے بھرا دے، ایہدے وچ پا دے۔ ہاں۔ اچھا، تسیں وی انج ای کردے ہو اودوں؟ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح اے۔ ماں جی، تہاڈی ماں دا ناں کی؟ نواب بی بی۔ Nawab be be? ہاں۔ اچھا، اچھا۔ تے تہاڈا پنڈ تے بھلا کیہڑے پاسے گھر سی؟ ایدھروں گھر چڑھدا سی تے ایدھر لہندا سی، ساڈا ایس پاسے سی۔ اچھا، پنڈ دے دکھن پاسے سی تہاڈا؟ آہو۔ تے پکی سڑک جاندی سی تے اوہ لاہوروں جاندی سی جلندھر نوں۔ اچھا۔ سڑک دے اُتے ساڈا پنڈ سی۔ اچھا، اچھا، جیہڑی لاہوروں جاندی سی تہاڈے پنڈ دے لاگوں لنگھ کے سدھی جلندھر نوں چل جاندی سی؟ ہاں۔ اچھا۔ توڑ جاندی سی۔ اچھا، اچھا۔ جلندھر۔ تہاڈے ابے ہوراں مجھاں گائیاں رکھیاں سن؟ بڑیاں۔ کنیاں کو سن تقریباً؟ پنج، کدی چھ، کدی چار۔ اچھا، اچھا۔ مجھاں بڑیاں، دو جوگاں ڈھگیاں دیاں۔ اچھا۔ واہی چنگی سی نا۔ اچھا۔ ہاں۔ تے زمین اپنی واہندے ہن، کسے دی حصے تے؟ کوہ اپنی سی تے کوہ حصے تے لے لے۔ حصے تے بھلا کیہدی لیندے آ، مسلمان کہ سکھ دی؟ سکھ دی۔ اچھا، پتہ کیہدے لیندے آ، سکھ، کیہڑے سکھ دی؟ کھرے حصہ دیندے ہوندے سی۔ نہیں ماں جی، میں پچھنا پیا، سکھ کیہڑے دی زمین سی، پتہ کوئی؟ سکھاں ساریاں دی سی۔ اچھا، اچھا۔ جیہڑا وڈا شاہوکار سی نا، ہاں جی۔ اوہ گھٹ لیندا سی ساڈے پیو کول، کہ پیار ایہناں ساریاں دا بڑا سی۔ اچھا، اچھا۔ ایہنوں تے نال لے کے جاندے سی جتھے نیکی بدی تے جاندے سی۔ اچھا جی۔ میرے پیو دی عمر لنگھی پولیس والیاں نال۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے سارے پنڈ دا پیار سی میرے پیو نال۔ جیہڑی کوئی گل ہوندی سی نا، ملکہ اٹھی آئیں، آہ گل بن گئی۔ ہاں۔ تے اوہ تھانیدار ہونی میرے پیو دی بڑی مندے سی۔ اچھا، اچھا۔ ہیں؟ ماں جی، اپنا کوہلو ہے سی اوتھے؟ نہیں، ساڈا کوئی نہیں۔ نہیں سی لایا کوہلو؟ نہیں۔ اچھا۔ تے ساڈے واہی کردے سی کوہلو، کوہلو نہیں۔ میں شاید کوہلو لایا ہویا۔ صحیح ہے۔ تے اپنیاں دو جوگاں سن جو، دو؟ دو جوگاں ڈھگیاں دیاں میرے پیو دیاں۔ اچھا، اچھا۔ چار مجھاں جدوں چھڈ کے آئے۔ اچھا، اچھا۔ پیلیاں پنڈ دے لاگے ہی سن کہ دور سن؟ تہاڈا مربع کتھے سی، کنی کو دور سی؟ لاگے، لاگے ہی سی۔ لاگے سی۔ روٹی لے کے جاندے ہوندے تسیں وی کہ نہیں؟ نہیں، اساں کوئی ساتھوں جاندے نا۔ 6-7 سال دا بچہ لے ہی جاندا باہر نوں۔ یا ماں دے نال چل جانا باہر نوں، تسیں وی چلے جاندے ہووو گے۔ ماں نے لسی دا ڈولا چک لینا ایڈا۔ تے ماں، جیہڑا اینا ددھ ہوندا سی، کی کردے سی ددھ دا؟ ددھ دا؟ آہو، ددھ ہی تاں اودوں کھڑدے نہیں ہاں۔ ددھ تے تہاڈا ہوندا ہونا نا گھر۔ نہیں، اسیں نہیں سی ویچدے۔ تے اوہنوں کی کردے لیندے ہو ددھ نوں؟ بابا سی اک ساڈے اوتھے رہندا سڑک تے۔ اچھا۔ دربار سی وڈا سارا۔ اچھا۔ ہیں؟ ہاں، ماں جی، ایہنوں اورے رکھو، ایہہ تصویر آندی نے تہاڈی۔ ہاں، ہاں۔ اوہ جیہڑا ہے نا، اج تاں سوہندے دا کوٹ ہیگا نا۔ ہیگا، ہیگا۔ ایتھوں دا بابا سی، پتہ نہیں ساڈے جمن توں پہلاں دا ساڈے پنڈ گیا سی۔ اچھا، اچھا۔ کوٹ سوہندا ہیگا۔ ہاں جی۔ چوہڑکاناں دے لاگے ہی ہے۔ سچے سودے لاگے۔ ہاں جی۔ آہو۔ ایہہ اک چودھر گیا سی۔ تے اینیاں اینیاں رکاں تائیں ایہنے چوڑا پایا ہوندا سی چٹا دند دا۔ اچھا۔ کناں چ سونے دیاں مرکیاں۔ گل چ مالا۔ اچھا۔ ان اوہنے ساری عمر نہیں کھادا۔ بالکل نہیں کھادا۔ تے گل جیہڑی مونہوں کڈھدا سی پوری ہوندی سی۔ اچھا۔ ایتھے دربار بنیا ویر کے باٹھ دا۔ اپنے پنڈ کوئی نہیں سی دربار کوئی تہاڈے پنڈ؟ میلہ لگدا سی؟ دربار ہیگا سی۔ کی سی دربار کیہڑا؟ اوہدا ناں سی۔ چیتا تھوڑا کرو نا۔ ناں تاں مینوں آوندا سی، بھل گیا۔ بابا نمانے شاہ۔ بابا نمانے شاہ؟ ہاں۔ آ گیا چیتا دادی نوں، ہیں؟ بابا نمانے شاہ۔ انڈیا جیہڑا دربار سی، اوہ تاں پچھدے نیں۔ اوہدے پچھنے آں۔ انڈیا والا دربار پچھدا پیا۔ ہاں۔ بڑا لوکی مندے سی، چنگا اچا سی۔ اچھا، اچھا۔ تھوڑا اچا نہیں سی، اسیں نکی نکیاں نے جانا نا، ہاں۔ تے اسیں اپنیاں چنڈیاں لے کے تھوڑا منہ پچھے رکھنا۔ تے اسیں اوہ ساریاں ڈھیریاں جیہڑیاں اوتھوں صاف کرنیاں، نکیاں نکیاں نے۔ اچھا، اچھا۔ تے سلام کرنا۔ تے میلہ اوتھے لگدا اے، منیاریاں آؤندیاں ہوندیاں سن؟ آہو۔ اچھا، کی کجھ آؤندا سی، کی اودوں ہوندا سی منیاریاں؟ کھان پین والیاں چیزاں۔ پیسے لے کے تسیں تے جاندے ہووو گے چیزاں لین۔ تے ہور؟ ماں جی، کی خریددے ہوندے ہو؟ گڈیاں پٹولے تسیں وی کھیڈدے ہوندے ہو کہ نہیں؟ ہیں؟ گڈیاں پٹولے کی کھیڈدے ہوندے ہو تسیں؟ گڈیاں پٹولے کھیڈی دے سی کہ۔ اچھا، اچھا۔ گڈیاں ہوندیاں تہاڈے کول وی؟ جیویں ہن بچیاں کول ہوندیاں، بچیاں کول، ساڈی دھیاں کول۔ ساڈی ماسی ہوندی سی بیستن۔ اچھا۔ ایڈیاں سوہنیاں گڈیاں بنا کے دینیاں، اکھاں کڈھ کے کالے دھاگے نال۔ اچھا، اچھا۔ نک، منہ، کن، ہر شے لا کے۔ پوری بنا کے۔ کیہڑی ماسی دا ناں کی سی؟ اوہدا ناں سی کرم بی بی۔ Karam be be? ہاں۔ پنڈ چ سی کہ لاگے ہور پنڈ سی؟ لاگے ای سی پنڈ۔ اچھا، تہاڈے پنڈ دے لاگے ہور کیہڑا کیہڑا پنڈ اے؟ یاد اے کوئی پنڈ لاگے؟ ساڈے لاگے؟ ہاں۔ پنڈ بڑے سی۔ اوہ اک ادھا دسو ہاں، پنڈ کیہڑا سی؟ بالیاں، گہری۔ ہاں۔ ٹیسن، ہاں، ہاں۔ گڈیاں دا۔ اچھا، اچھا۔ نکیاں بوتاں دا۔ ہاں، ہاں، ہاں۔ تلاواں۔ ایہہ سن؟ ایہہ نال نال ای سی۔ ایہہ سٹاپو توں علاوہ کی کھیڈدے سو؟ ہور وی کھیڈاں دسو سانوں نا۔ گڈیاں پٹولے کھیڈی دے۔ اچھا، گڈیاں پٹولے، گڈیاں گڈیاں وی کھیلدے سو نال ای، اوہ تہاڈے سہیلیاں وی، اوہ وی کھیڈدیاں، سٹاپو وی، سارا کجھ اکٹھا ای؟ ہاں، گڈیاں پٹولے کھیڈنے، ٹھیکریاں کھیڈنیاں میں۔ اچھا، اچھا۔ تے ماما میرا بجلی جیہڑا سی نا، ہاں، ہاں۔ گاج وین لیندا ہوندا سی چٹی۔ اچھا، اچھا۔ سوچ توں پچھلیاں نئیں گلاں۔ ہاں۔ بڑے لاڈاں نال پالیا سانوں۔ اوہنوں رنگا کے نا، ہاں۔ مایا مکروا کے، ہاں۔ کٹ کٹ کے پٹولے بنا کے دینے گڈیاں دے۔ اچھا، اچھا۔ آکھنا، "لو تہاڈے کول گڈیاں دے، آہ سوٹ سی لو، آہ اتے لیڑے دے دیاں۔" بڑیاں ریجھاں لاؤندا سی۔ صحیح، صحیح۔ ریجھاں بڑیاں کردا سی۔ صحیح۔ تے گڈیاں دا ویاہ نئیں تسیں نئیں اوہ کردے، گڈیاں دا ویاہ؟ کریدا سی۔ تے فیر دسو نا گلاں مینوں پرانیاں سانوں۔ آکھنا، "بھلا توں مینوں دے دے گڈی تے میں تینوں دے دیاں ویاہ۔" تے چول پکاندے ہوندے ہو ماں جی؟ ہیں؟ چول وی پکاندے ہو اتے کہ نئیں؟ نئیں، چول نئیں۔ اچھا، اوہ کئی چھوٹے چھوٹے پتیلیاں نا چول پکاندے ہن۔ ساڈے کول کیہڑے پکنے سی؟ ہاں، ہاں۔ کچے پکے جیویں دے ہوندے ہن، اسیں وی اپنی بھیناں ویہندے رہے نا، اوہ توں پچھاں۔ ہاں۔ 15-20 سال دی میں اپنی گل سننا پیا۔ اچھا، بس اینا کھیڈ لیندیاں سن۔ ہاں، ہاں۔ تے جیہڑی تہاڈی سہیلیاں سن، ہاں۔ اوہ چرنو تے کیہڑا کیہڑا ناں دسیا تہاڈے گوانڈ؟ چرنو، ہاں، گوانڈ گوانڈ گھر سی۔ لاگے گھر سی تہاڈے؟ چرنو، ہاں، ہاں۔ مندو، شندو۔ اچھا، اچھا۔ دیپو، پریتو۔ ہاں، ہاں۔ ہور مائیاں دے ناں نئیں کسے آؤندے وڈیریاں دے؟ جیہدا تے تہانوں یاد ہووے دسو۔ اوہ وڈیریاں دے؟ ہاں، کسے سکھاں دی عورتاں دے یاد ہون، ہندوآں، باہمناں دے، جیہدا وی ناں تہانوں یاد اے نا، اوہ دس دیو۔ ناں بھل گئے۔ بھل گئے نا؟ کسے سکھ دا ناں یاد اے؟ بابیاں دا؟ چانن باہمن۔ اچھا۔ کسیتا۔ اچھا۔ جیتا باہمن آ جاندی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ یاد کئی نا کردی رہندی آں نا۔ ہاں، ہاں، ہاں۔ ہیگے وڈیرے سی وچارے۔ ہاں، ہاں۔ دکاناں پائیاں سی۔ دکاناں پائیاں۔ تے ماں جی، مسلمان تے سکھ تے ہندو جنے وی سن اوتھے مذہب، آپس چ لڑدے تے نئیں سن ہوندے؟ نئیں، جیہڑا وڈا شاہوکار سی، ہاں، ہاں۔ اوہدے 50 مربعے ایتھے آ ساڈے پنڈ چ۔ اچھا۔ تے 25 مرلے اوہدے آ گوجرے۔ ہاں، ہاں، ہاں۔ ہیں؟ 25 مربعے؟ آہو۔ بڑا شاہوکار سی۔ اچھا، اچھا۔ اوہنوں جنے وی دانے گھل دے توں رکھ لے، اوہنے آکھیا اینی آ۔ تے اوہنے آکھنا، "شاہ جی، اینی کنک گھلی آ تے اینی۔" اوہ فیر کی ہویا، بچے کھان۔ اچھا جی۔ ہاں۔ اچھا، اوہ اک اوہدا پت چلے گیا گرے شاہ اوتھے۔ اچھا۔ گوجرے۔ تے جدوں اجڑ کے آؤنا سی تے شاہ جیہڑا اوہدا پیو روندا سی ایڈی ایڈی اکھ۔ ذیلدار وی روندا سی۔ اچھا، جدوں مسلمان تسیں اوتھوں نکلن لگے سو، ہاں۔ تے روندے ہن پنڈ دے؟ ہاں۔ اچھا۔ بڑا روندے سی۔ شاہوکار نے آکھیا، شاہ نے، "چپ کر کے نا، میں تینوں لکھ دینا تے گوجرے چلے جاؤ، گرے دے کول۔ 25 مربعے تھاں دے، تساں مہاجر ہو کے جانا، تہانوں کجھ نہ کجھ پیلی ملے گی اوتھوں۔" اچھا۔ اوہدیاں مجھاں، گھوڑیاں، ڈھگے، جو کجھ سب کجھ، گھر مکان وی ملے گا۔ اوتھے چلیا جا۔ اول تے اوہنے تہانوں ویکھ کے راہ ای پینا، آؤنا ای نئیں۔ ہن ایداں ای کیتی سی کہ اوہنے آکھیا کہ میں ایتھے آؤنا۔ اوہنے سر منا لیا۔ مسلمان بن گیا، کلمہ پڑھ گیا۔ اچھا۔ تے اوہناں نے ایتھے آؤنا، میں نئیں جانا۔ اچھا، اچھا۔ جدوں میرا پیو پنڈ گیا، ساریاں گلاں دسدا سی۔ ہاں۔ آہندا، ملکہ بڑا ڈیکیا، رو رو کے گھروں نکلیا، اک کھیس پھڑیا، موڈھے تے سٹیا، بھریا گھر اوداں ای چھڈ کے نکل آیا۔ ہاں۔ آقا ملک آ جاندا، نکے نکے بچے سی۔ ایتھے رہندے آ، ددھ شدھ پیندے، مجھاں سانبھدے۔ تے توں بڑا ماڑا کیتا۔ ساڈا تایا نئیں مندا اک۔ اچھا۔ اوہ آہندا، "اسیں دور نئیں جانا، اسیں ایتھے نیڑے ای رہنا۔ اسیں پچھاں مڑ جانا۔" پچھاں دی بڑی جھاگ سی۔ اچھا۔ پچھاں مڑ جانا۔ وی اسیں دوہاں چاراں دناں نوں واپس آ جانا۔ ہاں۔ نہ اس وی اسیں مڑ جانا، چل جانا۔ ہاں۔ آخر تک ایہہ ای رہیا وی اج چلے جانا، کل چلے جانا۔ تے نانی ساڈا ابا تن واری پھر کے آیا اوتھے۔ ہاں، ہاں۔ تے ماں جی، جدوں تہاڈے مسلماناں دے یا سکھاں دے جیہڑے ماڑے گھر سن، ہاں۔ اوہناں جدوں ویاہ ہوندا سی بچیاں دا، ہاں، ہاں۔ تے سکھ امداد یا مسلمان امداد کردے سن اک دوسرے دی؟ بچیاں بچیاں ویاہواں تے یا کوئی بالن دے دینا یا کوئی ایویں دا؟ نہیں، بڑی دیر دا کردے سی نا۔ ہاں۔ ہاں، ریجے ہوندے سی بنے۔ ہاں، ہاں۔ کھڈیاں دے بنے۔ اچھا، اچھا۔ اوہدے ریجیاں دا رواج۔ جیہدے گھر ویاہ کڑی دا ہونا، ریجا دے آؤنا روٹی دے نال۔ روٹی دینی، ریجا دے آؤنا۔ اچھا۔ اینا کو مینوں پتہ۔ اچھا۔ تے اونج ویاہواں تے اک دوسرے نوں سددے ہن نیوندرا بھاجی؟ ہاں جی، ہور۔ اچھا۔ ساڈی ہر اک سکھ دے گھر روٹی ہوندی سی۔ اچھا، اچھا۔ کیوں ساڈے پیو نوں سمجھدے بڑا سی۔ ایہدی واک وی دسدی رہی ہے۔ تھانیداراں نال ساری عمر لنگھ گئی ہے۔ جدوں اجڑنا سی، آؤنا سی۔ ہاں جی۔ پیو ساڈا آکھیا، "ایہہ کپڑے سارے لگے، نویں کپڑے کوئی نہیں، ہن کی کریے؟" ایہہ مرزے تھانیدار کول، اگے جنڈیالہ سی۔ جنڈیالہ پنڈ سی؟ ہاں، جنڈیالہ شہر سی۔ اچھا، شہر۔ چنگا شہر سی۔ لاگے ہی سی، کلے تے دور اوہ اینا کو سی۔ جھٹواں کو جنا ہوؤگا۔ اوہ نیڑے سی۔ اچھا۔ اوہ تھانیدار گئے دو نال دکان تے۔ اوہناں آکھیا بھئی کپڑا چاہیدا۔ اوہناں آکھیا، "ایتھوں نہیں دینا، اسیں ہنے پھڑے جانا۔ نہیں ویچن دیندے۔" گھر وا پیا، کھڑکا نہیں رکھیا۔ گھروں اوہناں نے پنڈ بنھ کے کپڑے دی دتی۔ تھانیدار دا کر کے۔ اوہ لیاندی آ، اوہ ماں ساڈی نے دوا دو سوا لئے ساڈے لئی۔ دو دو تن تن سوٹ سانوں پوا دتے، بھئی ایہہ راہ چ کھوہ نہ لے کوئی۔ تے باقی پنڈ کھس گئی کہ ایڈی پنڈ سی۔ اچھا ماں جی، جدوں پنڈوں تسیں نکلے، آہو۔ اپنے پنڈ چوں، آہو۔ تہاڈیاں سہیلیاں سہولیاں نہیں آئیاں تہانوں ملن؟ ملدیاں ہی بوا کے۔ بیبیاں سکھاں دیاں یا ہندوآں دیاں؟ ملدیاں ہی روندیاں سی۔ اوہ وی روندیاں ہن؟ ہاں۔ بھئی چل چلے ایتھوں، ہیں؟ ہاں۔ یعنی اینا تہاڈا پیار محبت سی، موہ ملایا سی۔ تسیں کیوں روندے سن تسیں جا کے؟ اجاڑ پا چھڈے جے، نہیں تاں اسیں دکھ سکھ کریدا سی۔ ہاں، ہاں۔ تسیں اجاڑ پا کے نکل چلے او۔ ہاں، ہاں۔ سارے سکھاں ہتھ جوڑے، ترلے لئے۔ نہ جاؤ۔ ملکہ نہ جاؤ، ساڈے نال رل جاؤ۔ ہاں، ہاں۔ ساڈا دل نہیں کردا تہانوں گھلیے۔ اچھا۔ پیار دی گل سی نا۔ پیار بڑا سی۔ اوہ شاہوکار جیہڑا سی نا 50 مربعے والا، ہاں۔ اوہ ہتھ جوڑے، "او ماہی، او میری من لا، او تسیں ساڈے نال رل جاؤ۔ جات وٹا لو۔" اچھا، یعنی تہانوں آہندے بھئی سکھ ہو جاؤ؟ آہو، جاؤ نہ۔ اچھا۔ ترلے لیندے، ذیلدار نے بڑے ہتھ جوڑے۔ ہاں۔ ترلے لئی گئے، ترلے سارے۔ ہاں۔ ساڈے پیو دی لنگھی بڑی سنی سارے پنڈ۔ ہاں جی، پیار محبت بڑا ہے نا۔ ہاں۔ تے ماں جی، فیر جدوں پنڈوں نکلے، ہاں؟ جدوں پنڈوں نکلے سن تہاڈے پیاری، جدوں تے گل سنو نا، ہاں۔ جدوں پنڈوں نکلے سن، آہو۔ تے تہاڈے سارا سامان، جیویں ہن ساڈے گھراں چ سارا کوئی سامان وی سی، ہاں۔ مجھاں وی سن، گاواں سن، پڑولے دانے دے بھرے، تے سارا کجھ چھڈ دتا؟ تے ہور کی کردے؟ مجھاں جیہڑیاں سی نا تے ڈھگے، اچھا۔ اوہ جیہڑا شاہوکار سی، ہاں۔ اوہدے گھر گھل دتے کہ لے جاؤ کھول کے، ساڈے سامنے سامنے لے جاؤ۔ آہ توڑی دا اندر کوٹھا بھریا جے۔ ہاں۔ ایہدے وچ 20 بوریاں کنک دیاں جے۔ دو کوٹھیاں کنک دیاں بھریاں جے۔ تے کڈھ کے لے جاؤ، کوئی نہ کڈھے۔ اچھا ماں جی، ایتھے سانوں ہن کوئی کہوے، ہاں، کہ گھر چھڈ دیوو یا اسیں چھڈ کے، تے اج کل تاں کوئی 1000 روپیہ نہیں دیندا۔ ہاں۔ جیویں تہاڈا سارا کجھ بھریا سی، ہاں۔ تہاڈے ماں پیو دا اوہ کی سی؟ ہاں، کوئی پریشان تاں ہونا بھئی سارا کجھ چھڈ کے چلے، دل کردا گھر نہیں چھڈن؟ فیر کی کردے فیر دس؟ فیر اوتھے کھلسیاں سی لاگے۔ اوتھے کیمپ لگا سی، بڑے پنڈ لگے سی۔ اچھا، اچھا، اوتھے چلے گئے؟ اوتھے چھڈیا سی نا، تے مینہ پینا روز۔ اچھا۔ اوتھوں پنڈ دے جیہڑے نکل گئے سی نا لوک ایتھوں، ہاں۔ سکھ۔ ہاں، ہاں۔ اوہناں دے کوٹھے ڈھاہ ڈھو کے اتوں بالے لیا، لکڑاں لیا، ٹھونیاں گڈ کے، ہاں۔ اتے چھاپے پا پا اتے اپنیاں رضائیاں تے کھیس پانے۔ تے تھلے اٹاں لا لئیاں۔ اچھا، اچھا۔ ایہناں دنیا نے دوجے کیمپ چ کیتی۔ ایہناں دا تہاڈے، جدوں تسیں پنڈوں نے، تہاڈے پنڈ چ نہیں اگ لائی اوہناں کسے نے سکھاں نے؟ نہیں۔ کوئی مسجد نوں اگ لائی ہوئی یا کوئی وڈھ، نہ، نہ، وڈھ ٹک نہیں کیتی؟ اوہ تے نہ۔ اچھا، تہاڈے پنڈ چ نہیں ہوئی ہے؟ ساڈے جی سکھ بڑے چنگے اس پنڈ دے۔ اچھا، اچھا۔ تے پنڈوں فیر پیدل نکل کے گئے اودھر نوں کہ گڈے گڈے تے بیٹھے؟ اوہ نہ، بس تے چڑھ کے گئے، ملٹری نے کھڑیا۔ اچھا، اچھا۔ کیمپ چ۔ کیمپ کتھے سی بھلا ماں جی؟ لاگے ہی سی کھلچراں۔ کھلچراں؟ ہاں۔ اچھا، اچھا۔ بڑی دنیا ہونی کیمپ چ تے۔ تے میں نہیں، بڑے پنڈ اوتھے جمع ہوئے۔ تے کھان پین نوں ملدا سی کہ بھکھے تانے فیر رہوے؟ فیر تینوں دسدی آں نا۔ اچھا۔ تے اس طرح دے، اوہ ایڈا ڈبہ گھیو دا سی کھڑیا سی۔ اچھا، دیسی گھیو۔ آہ دیسی اپنا مجھاں دا جو۔ ہاں جی، ہاں جی۔ تے تیسرے دن نا، اوہ شاہوکار۔ اچھا۔ ایہناں نے چھولے دل کے، آٹا پیہ کے، ہاں؟ تے گھیو، ددھ، گڑ، کھنڈ، شکر، ایہہ جی گڈا بھر کے لے کے گئے اوتھے کیمپ چ۔ اچھا۔ ملٹری غصے وچ نا زہر پائی، نہ لیو، نہ لیو، نہ لیو۔ تے اوہ ساڈے نے کہیا، ساڈے چ زہر نہیں پاؤندے۔ یعنی اوہناں نوں پتہ سی کہ ساڈا پیار ہی بڑا سی ایہناں نال۔ آہو۔ داماد سی اوہناں اپنے پنڈ والے۔ تے ایہہ میرے بھرا سی چھوٹے چھوٹے ایڈے ایڈے اوہ۔ اچھا۔ دو۔ ایہہ سڑک تے کھیڈن، ایہناں نوں چک کے چمن چٹن۔ اچھا، پنڈ دے جیہڑے نیں؟ آہو۔ جیہڑے پچھوں آئے سن سکھ تے ہندو، آہو۔ اوہ چمن؟ ہاں۔ ساڈے پنڈ دے فلانے ملک دے منڈے نیں۔ تے نالے رون وی ایہہ کھیڈدے ہوندے، ایہہ کتھے اج سڑک تے کھیڈن ڈئے آ کے۔ ہاں۔ بڑا پیار سی ماں جی تہاڈے نال، ہیں فیر؟ سارے پنڈ نال ساڈے پیو دا پیار۔ ہاں، ہاں، ہاں۔ سانوں کدی کسے پیتے منہ نہ آکھیا۔ اچھا، نہ۔ تہانوں پچھے فیر مطلب کھانا پہنچان آئے، جو وی اوہناں کول پجیا ہے؟ ہاں۔ کیمپ تک آئے۔ چاچے نے آکھیا وی کی پتہ تسیں کاہنوں اینی کھیچل کیتی اے، آہ بچے بھکھے رہنے نیں، بھکھے رکھنے آ۔ اوہ چوتھا دن اعلان ہو گیا وی چھٹی ہو گئی آ، کیمپ ویہلا ہو گیا۔ اچھا۔ اوہ دانے جیہڑے ساریاں نوں ونڈے۔ اچھا۔ تے بھن بھن کے تے پا لو راہ چ چبیو۔ ہاں، ہاں۔ آہ دالاں رکھ لو۔ بڑیاں چیزاں ساریاں ونڈ ای دینیاں، آٹے دے دتے، گڑ شکراں دے دتے، اسیں کی کرنے، اک صرف گھیو نہیں دتا۔ 2.5 کلو گھیو ہیگا سی۔ اوہ نہیں دتا، ہور ہر شے ونڈ دتی۔ اچھا، اچھا۔ تے اوتھوں چڑھن لگے میں گڈی تے۔ گڈی تے چڑھن لگے تے سکھاں دی گڈی، سکھ آکھن ساڈی گڈی تے بہو۔ مسلمان آکھیا، نہ، ایہہ ورقہ پاڑ دیو۔ اوتھے جا کے مار کے نہرے سٹاں، اسیں تے نہیں اپنے بندے دیندے۔ اسیں تاں اپنیاں گڈیاں تے کھڑنے۔ ایہناں دا جھگڑا پے گیا۔ اچھا۔ فیر اسیں مسلماناں دی گڈی تے بیٹھے آں۔ اچھا، اچھا۔ کجھ سکھاں دی تے وی بہہ کے، پر اونج امن امان ای لاہور ہیگا۔ ماں جی، پانی پونی مل جاندا راہ چ؟ پانی رکھ لئی دا نا وچ۔ اچھا، اچھا۔ جس ویلے لنگھن لگے، سڑک سی نا پکی۔ اچھا۔ لنگھن لگے آں تے کھوہ وگے۔ اچھا۔ آہندے پانی پی جائیے جاندی وار دا اج۔ اچھا، اپنے دیش دا، ہیں؟ ہیں؟ جی، اپنے علاقے دا پانی پی جائیے جاندے آں۔ ہاں، ہاں۔ سکھ آکھن لگے، مسلمان، نہ پیو، زہر پائی کھوہ چ، نہ پیو۔ اچھا، اچھا۔ زہر پائی اے۔ ہاں، ہاں۔ اوہناں بندیاں نے، سکھاں نے پانی پی لیا۔ مسلماناں پی لیا کہ سکھاں پانی؟ سکھاں پی لیا نا۔ اچھا۔ تے فیر سانوں یقین ہو گیا کہ نہیں پایا۔ اچھا، اچھا۔ یعنی اوہ تہانوں کہن پی لو، کجھ نہیں ہوندا، اوہناں پہلاں پیتا، ہاں۔ تہانوں یقین دیوان واسطے، ہاں؟ ساریاں پانی پیتا۔ اچھا۔ فیر تساں پیتا ساریاں؟ اوتھے فیر میرے پیو نے بھانڈے دتے اک سکھ نوں۔ ہاں، ہاں۔ بھرا بنے سی نا۔ اچھا، اچھا۔ تے آہ سارے کڑی نوں میرے ولوں دینے، پریتو نوں۔ اچھا۔ ہیں؟ اوہ تہاڈی سہیلی سی کوئی پریتو؟ آہو، جدوں ویاہی، ہاں، ہاں۔ پیسے نال لا کے، دو سوٹ بنا کے، ہاں، ہاں۔ وڈیاں وڈیاں پراتاں، ہاں، ہاں۔ وڈے وڈے پتیلے، ڈول۔ ہاں، ہاں، ہاں۔ بڑے وقتاں نال کھڑے اوتھوں تائیں تے اوتھوں لیاندے ایتھوں تائیں۔ تہاڈے پیو نے، آہو۔ اوہ سکھ نوں جیہڑے دتے پیسے، کوئی برتن، سارا کجھ، کہ جیہڑی پریتو تیری دھی اے، جو میری وی دھی اے، تے اوہدا جدوں ویاہ کریں گا، اوہنوں دیویں اے سارا کجھ۔ ہاں۔ اچھا، اچھا۔ ہن ساتھوں بڑا تہاڈا تاں پنڈ چ پریم سی، ہیں؟ ساڈے کول ابے تہاڈے دا۔ ایتھے آؤندے نہیں سی نا بھانڈے۔ ہاں، ہاں، ہاں۔ تے اوہناں نوں دے دتے۔ نہیں دے تے وی یاد کرن گے۔ ماں جی، راہ دے وچ کوئی وڈھ ٹک ہوئی، لاشاں مریاں، کوئی ویکھیاں کوئی ایویں دا منظر؟ نہیں، اک بندہ سی تے گھرے بڈھی سی۔ ہاں، ہاں۔ تریا آؤندا وچارا ڈگ کے مر گیا۔ اوداں کوئی نہیں ماریا کسے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اونج جیہڑا تہاڈا قافلہ سی، اوہدے تے حملہ نہیں ہویا، ہیں؟ نہیں۔ فیر ایدھر آ گئے تسیں، ہیں؟ ہاں۔ ایدھر آن کے فیر کوئی پنڈ ویکھن گیا تہاڈے ابے دادے؟ میں دسدی آں نا۔ اچھا۔ جے وی آ کے دھیاڑا پدھانا اے۔ ہاں۔ ہیگا؟ ہاں، ہاں۔ اوتھے سانوں لاہیا اے۔ اچھا۔ بڑی دنیا اوتھے بیٹھی آ۔ اچھا۔ اوتھے لاہیا اے تے اوتھے میرا آٹا ساڈے کول سی، گھیو ساڈے کول سی۔ لون سی، لون پایا۔ اچھا۔ آٹے چ لون والیاں روٹیاں، گھیو والیاں پکا کے تے سانوں ساڈی ماں نے دتیاں۔ اچھا۔ نال لاگے بچے ہور سی، اوہناں نے وی دتیاں۔ اوکھے ای نہیں ہوئے راہ چ۔ آہ ایڈیاں ایڈیاں چاٹیاں اچار دیاں بھریاں پئیاں باریاں چ۔ اوہ اک آہندی لے چلیاں، اک آکھے زہر پا گئیاں کہ کی کر گئیاں۔ اچار نہیں لینا۔ تے روہ ٹوبے ٹوبے کھلے دا تکھاڑا دا گھر سی۔ جدوں مینہ پے گیا، تے بھج کے پنڈ چ وڑ گئی دنیا۔ مینہہ آ گیا رات نوں۔ تے دن نوں اسیں اٹھ کے نا گڈی تے، لمی گڈی تے چڑھ گئے۔ چڑھ کے شیخوپورے آ گئے دوروں۔ اوتھوں ساڈا پیو گیا سسیلے۔ اوہنوں سارے تھاواں دا پتہ سی، پھردا نہیں سی۔ سسیلے گیا بئی سانوں کوئی پنڈ منظور کرو۔ اوتھے ایہہ ملھیاں توں۔ اک بندے نے نا میرے سیاڑ کے جپھی پا لئی۔ اچھا۔ اوہ توں تے ملھ کو آ۔ اچھا۔ اچھا، پنڈ لکھ کے دئیے۔ ہاں۔ اوہناں سانوں سول لکھ دتے۔ اچھا، اچھا۔ سول؟ سول۔ ایہہ شیخوپورے سول جیہڑا اے۔ آ، دو سول۔ آ، دو سولاں نال نال وڈی چھوٹی۔ اچھا۔ ساڈا سارا پنڈ سی نا، پچھوں آیا۔ بڑی دنیا سی۔ اچھا، اچھا۔ نہیں، فیر تسیں جدوں ایتھے آ گئے، ہیں؟ میں کہہ رہیا کہ جدوں تسیں ایتھے پہنچ گئے، ہاں۔ تے فیر اودوں پچھے نہیں کوئی گیا ویکھن پنڈ اپنا؟ ایتھے تہاڈے پنڈ دے؟ پنڈ دے؟ جیہڑا پچھلا اپنا تہاڈا دیس سی، انڈیا والا؟ کوئی نہیں گیا ہور۔ تہاڈے ابے توں علاوہ نہیں گیا کوئی؟ نہ، کوئی نہیں گیا۔ اچھا، اچھا۔ اچھا، اوہناں نے ایہہ ایتھے جدوں اوتھوں چڑھے آ نا، تے ٹرالی دے روٹیاں لدیاں، تے ٹرالی چڑھی جاندے آ، روٹیاں سٹی جاندے، ہر اک دی جھولی چ روٹیاں سٹی جاندے، بئی بھکھے ہونے آ۔ جیہڑے آؤن ڈئے سن مہاجر، اوہناں دی جھولی وچ ایتھوں والے آ؟ آہو، جھولی۔ لنگر لونگر اوہناں نے دینا۔ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، سانوں اوہناں سول لکھ دتے۔ شام پے گئی تے اسیں چوہڑکانے، چوہڑکانے سڑک دے اُتے ہیگے آ نا مکان۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ بارکاں جیہیاں۔ اوتھے وڑ گئے آ۔ اوتھے وڑ گئے، فیر رات تے کڈھنی اے نا۔ اوتھے وڑ گئے تے رات پئی آ نا۔ تے ساڈے دو بندے آ گئے۔ اک مامے دا پتر سی، اک تائے دا۔ اوہناں نوں کسے نے دسیا ہونا نا۔ اسیں ڈر گئے سارے ای کہ سکھ آ گئے۔ ہیں؟ سکھ آ گئے، ہن ایہناں مار جانا ایتھے۔ ایہناں نہیں چھڈنا۔ اوہ ہس پئے آ، آہندے، "کیوں ڈردے جے، اسیں آپے ای آں۔" تے اینیاں اینیاں پنڈاں گنیاں دیاں چکیاں دوواں نے۔ ہاں، ہاں۔ ہیں؟ بئی خورے روٹی وی کھادی آ کہ نہیں، گنے چوپ لین گے۔ اسیں اپنے ای آں تہاڈے، مختاراں تے علی بخش۔ فیر بھائی سانوں حوصلہ آیا، بوہا کھولیا۔ مائی، تہاڈا دل نہیں کیتا کدی پنڈ اپنا ویکھن نوں؟ کردا، ہن کی کریے؟ اجے ویکھیا کہ نہیں کدی؟ موبائل تے نہیں ویکھیا؟ ہیں؟ میں نہیں ویکھیا۔ ہاں، موبائل جیہڑے منڈیاں کول نیں، تہاڈے دوہتریاں پوتریاں کول ہون گے، ایہناں تے نہیں اوہناں تہانوں وکھایا پنڈ تہاڈا؟ جی نہیں وکھاؤندے۔ تے تہاڈی جیہڑی سہیلیاں ہن، جتھوں میتھوں دسدے پئے او، اوہناں نوں ملن نوں دل کردا ویکھن نوں؟ ہور۔ ہیں؟ اوہ وی آپو ایہہ نا ویڈیو بنن ڈئی اے، ویڈیو۔ آپو اپنے سوہری چلے گئیاں کہ۔ ہاں جی، ہاں جی، جیویں تہاڈا وی ویاہ ہویا، تسیں وی سوہرے ای آئے آ پیکیاں توں۔ ہاں۔ میں کہہ رہیا، میری گل سنو، میری گل سنو۔ آہ جیہڑی ویڈیو اے نا، ہاں۔ ایہہ تہاڈے دیس انڈیا وچ جائے گی۔ ہاں۔ اوتھوں دے ویکھن گے، ہاں۔ تہاڈے پنڈ والے لازماً ویکھن گے۔ ہاں۔ کجھ کہنا چاہندے او اپنے پنڈ والیاں نوں؟ جائے گی اوہناں کول ویڈیو، سمجھو ویہندے پئے نیں۔ ہاں۔ اپنی سہیلیاں دا ناں فیر لوو، ہاں بئی جے زندہ ہے جے کتے تاں میرے نال رابطہ کرو، مینوں ملو۔ چرنو۔ ہاں۔ شندو مندو۔ اچھا۔ کھیبو۔ ہاں، ہاں۔ فیر جیتو پریتو۔ ہاں، ہاں۔ بس۔ ایہناں نوں ملن نوں دل کردا، تہانوں ویکھن نوں کردا اے دل؟ آہو۔ تہانوں موبائل تے وکھائیے، موبائل تے؟ وکھال دیو۔ کی گلاں کرو گے اوہناں نال؟ کرن گیاں وی۔ نہیں، تہاڈے نال ویڈیو جے ہو گیا رابطہ ساڈا تاں اسیں آواں گے لازماً۔ نہ، گلاں کرن گیاں۔ آہو، تسیں وی گلاں کرو گے نا، اوہناں نوں پچھو گے، کی پچھو گے، کی کرو گے گلاں؟ ہاں۔ تہاڈے سامنے سامنے کرا داں گے تہاڈے نال گل ویڈیو تے۔ ہاں۔ چرنو تے جیہڑی بالکل جان میری اوہدی اکو جیہی۔ اچھا۔ ماں مر گئی سی وچاری دی، ساڈے کول رہندی ہوندی۔ اچھا، کیہدی مری سی ماں بھلا؟ اوہ چرنو دی۔ اچھا، اوہدے پیو دا ناں یاد اے تہانوں؟ کھنڈا۔ کھنڈا سی اوہدا ناں؟ ناں تے کجھ ہور سی، کھنڈا، کھنڈا۔ کھنڈا، کھنڈا کہندے ہاں۔ تے اوہ چرنو دی ہور بھین وی ہے سی کوئی؟ نہیں، اک ہے سی، اوہ نانکے دے دتی سی۔ اچھا۔ اکلی تے ویاہ تی۔ تے بھرا بھرو اوہدا کوئی نہیں سی کوئی؟ نہ۔ اچھا جی۔ گھر کنی کو دور سی بھلا تہاڈے گھر توں اوہدا؟ اک گھر چھڈ کے دوجا اوہناں دا۔ نال دا سی اوہدا، اچھا، اچھا۔ دکان ای سی وچ۔ اچھا، اچھا۔ کھتری دی دکان سی لاگے؟ آہو، گھمیاراں دی۔ کھتری دی دکان تے نال اوہناں دا بوہا تے نال سکول۔ اچھا۔ اوتھے نا، ہاں۔ بڑا سکھ سی پنڈ ساڈا۔ اچھا، اچھا۔ کدی کسے نال لڑائی بھڑائی نہیں، کوئی کجھ نہیں۔ تینوں دسدی نہیں، ساڈے پیو دا سارے پنڈ نال پیار سی۔ کون روندا ای؟ ماں جی، ہاں۔ اگر کوئی سبب لگ جائے، اللہ کرے، ہاں۔ تہانوں تہاڈے پنڈ لے جائیے، تسیں پنڈ اپنا لبھ سکدے او گھر؟ گھر تاں ٹیٹ ہو گئے۔ نئیں، جگہ تے پتا ہوندا ایتھے کر کے سی۔ مسجد ہوئے گی، مسجد نہ ہوئی تے اوہناں گردوارہ تے ہوئے گا نا۔ نئیں، گردوارہ توں نا پچھان لوگے ایتھے کر کے۔ مسیت تے ہوؤگی۔ شاید مسجد وی ہوئے۔ آہو۔ پنڈ ملیاں۔ پنڈ ملیاں، سڑک تے ساڈا پنڈ وا۔ ایہہ ملیاں پنڈ کیوں؟ ملھی اوتھے زیادہ رہندے ہن، اوہناں دا ناں سی ملیاں۔ ملیاں ساڈا پنڈ۔ ہاں ہاں۔ گرو کو جنڈیالہ۔ شہر جنڈیالہ لاگے گرو کا جنڈیالہ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تہاڈا فیر من کردا اپنا پنڈ ویکھن نوں، ہیں؟ آہو، لاگے۔ کدی، گل سنو، ہاں۔ کدی خواب چ تسی اپنے پنڈ پونڈ گئے ہووو؟ اک دو واری گئی آں۔ فیر پانی پونی نئیں پیا تیری سہیلیاں نے تینوں خواب چ؟ پیالیا۔ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا۔ لو ماں جی، اسیں ساڈے ویکھن والیاں نوں میں لازماً ریکویسٹ کراں گا۔ جتھے میں ویاہی آں جنہاں نال، ہاں جی، ہاں جی۔ ایہناں نال، ایہناں دے پنڈ میریاں سہیلیاں ویاہیاں سی ایہناں۔ ہیں؟ میرے مگروں کیا ہے؟ اچھا۔ وڈیاں۔ چاچا گیا، آہندا میں تیرے سوہریاں دا پنڈ ویکھ کے آیا، تیریاں سہیلیاں نوں مل کے آیا، وی ساڈیاں دھیاں سی۔ اچھا، اچھا۔ آہندیاں تیرا پچھدیاں سی ساریاں۔ اچھا، اوہ تیرا تایا گیا سی اودھر؟ ہاں۔ تیریاں سہیلیاں وی پچھدیاں، ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوس پنڈ گیا نا۔ ہاں جی، ہاں جی۔ وی خوشکی پور میں ویکھ آواں۔ تے اگوں فیر ایہناں دسیا سی، کھڑے پچھیا اوتھے، ایہناں آکھیا اوتھے ویاہیاں۔ اوہدا دل کیتا وی دھیاں میری دھی دیاں بھیناں سی۔ ہاں جی، ہاں جی۔ میں چلے گیا۔ ہاں جی۔ کہندا جپھیاں پا پا کے میریاں، ایہہ رو رو کے، تے چاچا تسی کیوں گئے؟ تہانوں آہندے سی رہ جاؤ۔ صحیح۔ تسی نئیں جانا۔ تے تاجی دا سنا، ماجی دا سنا۔ اوہنے آکھیا تاجی دا کتھے ویاہ کیتا؟ آہندا تہاڈے پنڈ، اس پنڈ۔ آہندے اس پنڈ ایویں ای پاکستان چ کیتا اے۔ آہندا اوہ ایتھوں دے ای آ جیہڑے گئے آ۔ اچھا، اچھا۔ اوس پنڈ دے ای سیگے۔ اچھا جی، تہاڈا تایا گیا، فیر تہاڈیاں سہیلیاں تہاڈے بارے اوہ وی پچھدیاں رہیاں، تیرا دل کردا ملن نوں، اوہ وی فیر کردیاں رہیاں، ہیں؟ ہاں۔ تیرے بارے پچھدیاں رہیاں۔ بڑا آہندا پچھدیاں سی۔ جیویں تسی ماں جی سانوں گل سنا رہے او نا، ہاں۔ اوہناں دے جیہڑے دوہترے پوترے ہونے نا، اوہ وی گلاں لازماً سناندیاں ہون گیاں وی انج میری سہیلی ہوندی سی تیرے بارے۔ تے ہور؟ لازماً اک دوسرے نوں اوہ وی کردیاں ہون گیاں۔ بڑیاں گلاں پچھدیاں سی۔ ہاں جی، ہاں جی۔ کی بچے اوہدے۔ چلو ٹھیک اے ماں جی، ہیں، مہربانی تہاڈی۔ لو ناظرین، تسی سارے دادی اماں دی گلاں سنیاں۔ اگر ایہناں دے پنڈ والے، پچھلے چڑھدے پنجاب والے اگر ویڈیو ویہندے پئے نیں یا کوئی اوہناں دے لاگے پنڈ ویہندا پیا پنڈ دا، تے تہاڈے اگے ساڈی بڑی بینتی اے، مہربانی تہاڈی کہ اگر تسی اوہ ویہندے پئے او پنڈ والے تے ساڈے جیہڑا نمبر آ رہیا سکرین تے، ایہدے نال رابطہ لازم کرو۔ ماں جی تہاڈے ساریاں گلاں تسی سنیاں کہ ماں جی کہہ رہی مینوں اپنیاں سہیلیاں بڑیاں یاد آندیاں، پنڈ ویکھنا چاہندی آں۔ ساڈے نال رابطہ کرو واٹس ایپ نمبر تے۔ تے ملاں گے اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں تے اکرم صاحب دیو اجازت، رب راکھا جی۔